اک مسجد حرام اے، الی المسجد الاقصی، اک مسجد اقصیٰ اے۔ میرے رب نے ارشاد فرمایا، دنیا والو، اے دنیا والو، دو مسجداں نیں جنہاں دے درمیان سیر اے۔ توجہ ہے؟ فرمایا، بارکنا حولہ، مسجد اقصیٰ دے چار چفیرے برکتاں نیں۔ اس دا مطلب اے، رب نے ایہہ دسیا اے کہ مسجد اقصیٰ قبلہ اول اے، مسجد حرام قبلہ ثانی اے۔ اوہ پہلا قبلہ اے، ایہہ دوجا قبلہ اے، مقام وچ ایہہ اتے، اوہ دوسرے نمبر تے۔ جاگدے ہووو تے گل ایہدے وچ ہے۔ اللہ فرماندے نیں، بارکنا حولہ، انہاں مسجداں دے چار چفیرے برکتاں نیں۔ مسجد اللہ دا، مسجد اللہ دا اوہ گھر اے جیہدے اندر وی برکت ہوندی اے تے جیہدے باہر وی برکت ہوندی اے۔ ہن بندے آہندے نیں، مسیتاں بند کرو، ایتھے بیماری اے۔ العیاذ باللہ تعالیٰ۔ عزیزو، ایہہ وی ایمان دی کمزوری دی علامت اے کہ مساجد وچوں بیماری پھیلدی اے اور لوگاں دے دل وچ ایہہ چیز بٹھانا مقصود اے کہ تسی جیہڑا آہندے ہو نا مسیتاں وچ برکتاں ہوندیاں نیں، جس لے بیماری آ جائے اس لے ہر تھاں تے آندی اے۔ تاریخ انسانی ہر دور وچ بیماریاں نال لڑی اے، مسجداں بند نہیں ہوئیاں۔ ایسی حالت وچ مسجداں کھولنیاں چاہیدیاں۔ لو جی، ایہہ جی مسجد وچوں بیماری نہیں لگ سکدی۔ بیمار، اسلام نے 15 صدیاں پہلاں دس چھڈیا اے، بیمار مسیتے آوے ہی نہ۔ تسی ایہہ ہن پتہ کرن لگے ہو؟ اسلام نے تے پہلے دن توں ایہہ قانون دس چھڈیا کہ بیمار مریض مسجد وچ اوہ آوے ہی نہ۔ اوہ کیوں آوندا اے؟ اوہ نہ آوے۔ اس نوں چھٹی اے، اوہ گھر رہوے۔ موسم خراب اے، چھٹی اے، گھر رہوے۔ بوڑھا ہو گیا، مریض اے، گھر رہوے۔ اندھیرا اے، طوفان اے، آندھی اے، بارش، گھر رہوے۔ جدوں آکھیا جاندا نا حی علی الصلاۃ، تے ایہہ ہر بندے واسطے نہیں ہوندا۔ بیمار نوں حی علی الصلاۃ دی اوہدے اتے اطلاق ہی نہیں۔ کوئی سمجھ آئی اے کہ نہیں آئی؟ لہذا جس نوں مرض اے یا کوئی بیماری اے، اوہ مسجد نہ آئے۔ مسجد صحت مند ہون۔ اس نظریے تے مسجد بند کرنا اور نماز نہ پڑھنا کہ جی شاید سانوں بیماری ہو جائے، ایہہ ایمان دی کمزوری دی علامت اے۔ ایہہ جیہڑا ہو جان والا کم اے نا، بھئی شاید ہو جائے، فیر سارے ہوٹل بند کر دیو، کیونکہ ساریاں تے ناقص اور غیر معیاری کھانا اے۔ ہو سکدا اے کسے نوں فوڈ پوائزننگ ہو جائے، لہذا بند کر دیو۔ بازار بند کر دیو، سینما ہاؤسز بند کر دیو، کیوں؟ ہو سکدا اے نا بیماری ہو جائے۔ عزیزو اور ساتھیو، ساڈا ایہہ ایمان اے، ساڈا ایہہ عقیدہ اے، مساجد وچ بیماریاں نہیں پھیلدیاں۔ بارکنا حولہ، مسجداں دے چار چفیرے برکتاں ہوندیاں نیں۔ جنہاں دے چار چفیرے برکتاں نیں، انہاں دے اندر کنیاں برکتاں ہون گیاں۔ ایسی صورت وچ دین سانوں دسدا اے کہ جدوں اجتماعی عذاب نازل ہون لگن تے فیر اللہ کولوں توبہ کری دی اے۔ مسجداں بھرینیاں چاہیدیاں۔ بیمار بالکل مسجد نہ آوے، پہلے ہی اسلام دس دتا اے۔ اور میں صدقے جاواں اسلام دے نظام توں، اسلام آہندا اے مسیتے آؤن توں پہلاں ہتھ دھو۔ صرف ہتھ نہ دھو، ادھا غسل کر، فیر مسیتے آ پاک ہو کے، جراثیم لے کے نہ آئیں مسیتے۔ بھئی کوئی سمجھ آئی اے کہ نہیں آئی سوہنیا؟ عزیز من، ایسی صورت وچ چاہیدا کہ مسجداں کھولیاں جاندیاں، جیہڑے مریض آئے انہاں نوں گھر رکھیا جاندا تے تندرست بندے مسجداں وچ آؤندے، مسجداں بھریندیاں اور اجتماعی توبہ اور استغفار کر کے، عبادت کر کے دعا کیتی جاندی، اللہ سوہنیا ایہہ بیماری ٹال، تے رب ٹال دیندا۔ کیونکہ ہسٹری دسدی اے، ہسٹری which ایہہ موجود اے، میں بیان کردا رہنا کہ جدوں وی کسے قوم تے برا وقت آیا ہے، انہاں توبہ کیتی ہے تے اللہ انہاں توں عذاب ہٹایا ہے۔ مثلاً حضرت یونس علیہ السلام نے اپنی قوم دیاں بداعمالیاں توں اکتا کے انہاں واسطے بد دعا فرمائی۔ اللہ وعدہ فرمایا کہ عذاب آئے گا۔ جدوں عذاب آن لگا، انہاں ویکھیا کہ بدل چڑھ آئے نیں، عذاب آ گیا ہے۔ او قوم جدوں عذاب چھتاں دے نزدیک آ گیا، انہاں دیاں گھراں دے چھتاں دے نزدیک، تے انہاں ساریاں توبہ سچی کیتی تے اللہ دی بارگاہ وچ سجدہ ریز ہو۔ یا اللہ، ساڈے گناہ معاف کر، اسی اندروں توبہ کرنے آں۔ جدوں انہاں اندروں توبہ کیتی، اللہ چھتاں تے آئے عذاب دی پچھاں ہٹا چھڈیا۔ میرے عزیز، میرے دوست، میرے اللہ نے قرآن فرمایا، اللہ لا الہ الا ھو الحی القیوم۔ میرے اللہ نے قرآن فرمایا، ھو اللہ الذی لا الہ الا ھو عالم الغیب والشہادۃ ھو الرحمن الرحیم۔ میرے اللہ نے قرآن فرمایا، ھو اللہ الخالق البارئ المصور لہ الاسماء الحسنیٰ۔ اے دنیا والو، اللہ کائنات دا مالک ہے۔ للہ ما فی السماوات و ما فی الارض۔ کائنات تے اس دے اندر جو کجھ ہے، سب چیزاں دا مالک میرا اللہ ہے۔ جنی دیر تک میرا رب نہ مارے، کسے نوں موت نہیں آ سکدی۔ ساری دنیا دے پھوکیاں والے اگر چاہن کہ نہ مرے، موت پھر بھی آئے گی۔ ساری دنیا دے ڈاکٹر اکٹھے ہو کے بچانا چاہن، نہیں بچا سکدے۔ ساری دنیا دی دولت اک پاسے رکھی جائے، اک سانس دا بھی اضافہ ممکن نہیں ہو سکدا۔ اپنا خیال رکھو، اپنی حفاظت کرنا اور اپنے آپ نوں محفوظ رکھنا، ایہہ درست ہے، لیکن ایہہ نہ سمجھیا کہ سانوں ہن موت کوئی نہیں آنی۔ اوہ مڑ وی آنی جدوں ساڈے رب لکھی اے۔ اے ماسک بیچارہ کیہڑے باغے دی مولی اے۔ میرا رب آہندا اے، تسی لوہے دے برج بنا کے اوہدے اندر قید ہو جاؤ تے جدوں آنی اے اودوں اوتھے وی آنی اے۔ میں آیت پڑھ دینا۔ میرے اللہ نے قرآن فرمایا، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ بھاویں لوہے دیاں سلاخاں چ قید ہو جا، جدوں تیری موت دا ویلا آیا، نال لے جائے گا۔ بزرگاں دیاں گلاں، کمال دیاں گلاں اللہ والے بیان کر گئے۔ اللہ والے فرماندے نیں، چنگے عمل کما لے بندیا، تے کر کجھ یاد الٰہی۔ خبر نہیں کس ویلے ایتھوں تے توں ہو جانا راہی۔ اللہ اکبر۔ شاہ سکندر اس دنیا دے تے کر کے چلیا شاہی، موت آئی کجھ پیش نہ چلے تے او اوڑک ہو گیا راہی۔ اللہ اکبر۔ بزرگ فرماندے نے، بلبل باغ چمن دے اندر تے آلھنا رہی بناندی، اجے نہیں چڑھیا توڑ محمد تے اڈ گئی اے۔